نہ دیتا اور ندیم عباس لونے والا وہ خطاب فرمائیں گے ان کے بعد رضوان قیامت صاحب ان کے بعد عادل حسین عابدی صاحب ان کے بعد امیر حسین جعفری صاحب ان کے بعد جناب لیاقت حسین سمدوانا صاحب ان کے بعد ملک مختار حسین کھوکھر ان کے بعد ملک جعفر تیار بیرا ان کے بعد نجم الحسن نوتک ان کے بعد قاضی وسیم عباس ان کے بعد نہید عباس جگ ان کے بعد کامران بی اے اور آخر میں سردار وسیم عباس بلوچ ابھی آپ کے سامنے ظاہر اہل بیت جناب اللہ دلتا اور ندیم عباس لونے والا خطاب ہے
کیونکہ میرے بزرگ تشریف فرمانے تھے اور کیونکہ سائیاں دی مداخانی اسی عبادت اور ڈیوٹی سمجھ کے کہ سائیاں دی بارگاہ دے وچ نہیں دی تاں دے وچ شاید زاکری دا انداز نہ ہوئے لیکن جڑی سو سائیاں عطا کیتی او دی تانوں وی سنونی ہے تے او وی سائیاں دی ڈیوٹی دے وچ جے تھوڑی جی سب سائیں قبول کر لیں انہاں دے دتے ہوئے چوں جی تھوڑا جہا قبول ہو جائے تو یہ بھی تھوڑی بھی مہربانی تو انہوں نے بھی مہربانی جس کو کھلتے ساکر بھائی لکھ رہے ہیں کہ یہ گل بھی 100% ٹھیک ہے اور ساری گلیں سائیاں کے متعلق تو بالکل جڑی انہوں کی فضیلت انہوں کی عزت چاہیے بالکل ٹھیک ہے
مولا پنجتن پاک سید ذریت عمران شاہ صاحب انہاں نوں صدا سلامت رکھے ایڈی سونی مکان دیتی نے سائیاں دی کہ کیا بات ہے مزہ آ گیا تہاڈا مومناں دا ٹر آیا ساڈا ملنگاں دا ٹوٹے پھٹے جو الفاظ پڑھیا سائیں اپنے دربار دے وچ منظور کرن اللہ تعالیٰ اس سید نو اس تو مزید ترقی دے وے کہ سائیاں دی نوکری اسی طرح ہر سال اے ادا ہوندی رہے اللہ انہاں دی آل اولاد نو سلامت رکھے بڑی مہربانی سلوات پڑھو سائیاں دی شان دے زیادہ ٹائم نہیں لینا چونکہ میرے تو بعد پڑھن والے کافی لوگ بیٹھے بس صرف اساں حاضری لوانی ہے کہ سائیاں دے مزاح خانے ساڈا نام لکھیا جاوے بس مل کے سلوات ہوے سائیاں دی شان تے اعوذ باللہ مسدس سے میں نیرے چی سنی رکھو مل کے سلوات ہوے سائیاں دی شان تے فرمان
حسین دی جنت تا صرف ملے محبت حسین بسم اللہ کسی دا ٹائم اسی نہیں مارنا چاہتے ویسے تو الحمدللہ گھنٹہ دو گھنٹے مینوں پڑھنا ہوئے تو کوئی مسئلہ نہیں یہ سجدہ جی نوکری دا صلہ ہے پڑھ سکنا کوئی مسئلہ نہیں لیکن میں بڑا مختصر جے وقت مختصر جے پڑھنا ہے صرف ایک قصیدے دے دو شعر پڑھنے بس تہاڈی محبت نال اچھا اور جس قصیدے دی فرمائش کیتی گئی ہے کافی دوستاں نے اور ایک قصیدہ میں کم از کم 35 سال پہلے پیش کیتا سائیاں دی مداخانی ایک کیسٹ دے وچ اج اسے کیسٹ نو میں
اسے قصیدے نو دوبارہ رپیٹ کر دیں مل کے صلوات ہوے سائیں علی شان تے مخدوم زمانے دا عمران دا جایا ہے مخدوم زمانے دا عمران دا جایا ہے مخدوم زمانے دا عمران دا جایا ہے مخدوم زمانے نبی مدد علی تو نبی آئے ہے جان دو عالم
شعر پیش کر رہے ہیں علی سردار دی عظمت دا شعر ہے توجہ دی ضرورت ہے ایسا انسان دنیا تے کوئی ہے جیڑا جاندے پے سورج نو روک دے وے بلکہ روک کیا دے وے سورج نو آکھے واپس آ تا شعر چلیا آخر شوم ہوند شوم آخر شوم ہوند معصوم ازل تو معصوم ہوند Yeah.